السلام علیکم، کیا خبر؟ امید کریں گے سب خیریت سے۔ میں آواز چیک کریں، زبردست بات آج دے لوگ جڑے بہت زبردست نظر پہ دکان دا بھائی جان آج بہترین بیج کہسوں کہ اگے کلمہ لگ دیا نا آج کل، اور بیج یعنی کہ بیج ہے اس تو بات مراد ہے کہ یعنی کہ وہ چھوٹا چھوٹا بیج نقصان آج بھائی جان تو سارے چینل کو سبسکرائبر کرنے تے آج دا ولاگ زبردست یہ آج بنا رہے ہیں کلمہ تو بعد بیجے تو بعد ولاگ انشاءاللہ بھائی جان جلدی کتے کرو سارے چینل کو سبسکرائبر کتے کرو پچھو دیکھو خوبصورت گمنما ٹبے چیک کرو لین قطار نال بالکل اوریجنل ٹبے اس تو بعد جڑا وہ اج پودا ہے جڑا بھائی جان گرمی دے زیادہ تر ساوا تھیندے تے سردی دے زیادہ تر سکدا ہے چیک کرو وہ پودا ہے بھائی جان انشاءاللہ اس پودے کو بھی ساتھ وانا جو اس پودے دی بالکل معلومیات ضروریات پوری دکھا سوں کہ بھائی جان کیویں پودا گرمی دے زیادہ تر بھائی جان ساوا کیوں رہندا ہے ساڈے چینل کو تسی کرو سبسکرائب اساں ویڈیو سٹارٹ کیتی ودے ہیں تقریباً بھائی جان اج تو بعد تقریباً میرے ویوز بہت کم آ رہے ہیں شاید میری ویڈیو لاسٹ ویڈیو ہے بھائی جان کیونکہ بہت یار لوگاں مینوں نہیں سپورٹ دیتی میں یوٹیوب تو بھائی جان چھوڑنا چاہنا کیونکہ یوٹیوب سارے نال تعاون بالکل نہیں کر رہی تو انشاءاللہ روزانہ اج تو نہیں خیسو یہ دیکھو بھی گو تو سب کو مننا ہے میرے بھائیوں تو میرے دوستوں یہ ہے بھائی جان بھی بہترین تے اچھا بھی ہے بالکل سفید جو تیرا دا اکان دا بھی یعنی کہ کھگلاں دا بھی ٹبیاں دے زیادہ تر ایو پائے ویندے منا دے دیکھو یہ لوگاں لائے ایو اکان تے انہاں دا بالکل بیج بھی ہوندا ہے دیکھو وہ اتنا زیادہ تر بیج اج دے ولاگ دے وچ دیکھو چیک کرو اس پاسوں دیکھو تانوں بیجا نظر آسی ہر پاسے سائڈ تے بیج تے انشاءاللہ بھائی جان ساڈے چینل کو سبسکرائبر کیتا کرو کیونکہ یار روزانہ بیسٹ ویڈیو اپلوڈ کر کے ساڈا تختہ ناس مار جا پے ان تیرے اساں ویدیاں جناب اس تو بعد 2 یا 3 ویوز آ ویندے پتہ نہیں یار کہ کریں دے یار ساڈی ویڈیو نال تے انشاءاللہ ہن اج دی ویڈیو اساں بڑا سو خوبصورت ویڈیو تے انشاءاللہ شاید اس تو بعد ویڈیو تسی ساڈے چینل تے نہ دیکھو ساڈے نال یار کوئی پتہ نہیں یار ساڈے نال تعاون نہیں لوگ کر رہے یا کی مسئلہ ہے تے انشاءاللہ کل دی ویڈیو آسی زبردست اج دی ویڈیو آئی اکان دا پودے دا تے اے دیکھو گرمیاں دے وچ کیویں ساوا رہندا ہے یہ پودا بالکل ساوا رہندا ہے ادے نام پتہ نہیں لانا سڑی یا بوٹا سڑی نے کس چیز ہے کی بلا ہے تے انشاءاللہ اس تو بعد اساں 3 منٹاں دی ویڈیو ساڈی مکمل ہون والی ہے تے بھائی جان تسی سانو حالے تائیں سبسکرائبر نہیں کیتا کیونکہ روزانہ تے یار سبسکرائبر کہہ جاڑ نکلی پہ یار تسی کہ ساری ویڈیو ویدیو کہ نہیں ویدے دیتے انشاءاللہ نئی ویڈیو کے ساتھ ضرور حاضر ہوں گے تے ہون سانو اجازت دیو ملک مشتاق نو بہت ہی پریشان ہے پتہ نہیں کیا مسئلہ ہوگا اللہ تعالیٰ سلامت رکھے انشاءاللہ ایک ایسا وقت لے کر آئیں گے تو سیلفی لینے پھرو گے یعنی کہ فوٹو تو لے سو اللہ سری ذات راضی ہو سی انشاءاللہ کامیاب